میں لجپالا دے لڑ لگیا میرے تو ہم پرے دے میں لجپالا دے لڑ لگیا میرے تو ہم پرے دے میں لجپالا دے لڑ لگیا پرے رہندے میری آساں امیداں دے میری آساں امیداں دے صدا گل تے ہرے رہندے میں لجپالا تے لڑ لگیا میں لجپالا تے لڑ لگیا میرے تو غم پرے رہندے کدی بھی لوڑ نہیں پیندی مینوں درد جاون دی کدی بھی لوڑ نہیں پیندی مینوں درد منگن دی کدی بھی لوڑ نہیں پیندی مینوں درد جاون دی ہو چکے گا جنہوں واقعی لوڑ نہیں پہندی تے جنہوں اس گل تے مان بہت ہے میں لجپالا دا منگتا ہاں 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 میرے پلے بھرے رہندے میں لجپالا دا منگتا ہاں میرے پلے بھرے رہندے نیازی مینوں خم خادا میرا مرشد لاسانی نیازی مینوں خم خادا میرا مرشد لاسانی نیازی مینوں خم خادا میرا مرشد لاسانی کسے دے رین جو بن کے کسے دے رین جو بن کے قسم رب بھی کھرے رہندے حضرت میاں صاحب نے فرمایا نا میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مرشد اونچا اونچیاں دے سکلائی اونچیاں دے سکلائی صدقے جاواں اینا اونچیاں کولوں صدقے جاواں اینا اونچیاں تو میں جینا نیویاں نال نبھائی نیویاں نال نبھائی میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مرشد اونچا رادے رادے ہر کوئی آکے رادے رادے ہر کوئی آکے میں بھی آکھاں رادے میں بھی آکھاں رادے بن مرشد تے نوران نہیں لبنا بن مرشد تے نوران نہیں لبنا رول مرسل بچ رادے میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مرشد اونچا نیازی مینوں خم خادا میرا مرشد لاسانی کسے دے رین جو بن کے کسے دے رین جو بن کے قسم رب بھی کھرے رہندے